بسم اللہ الرحمن الرحیم ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم مسلمات مؤمنات قانتات تائبات عابدات سائحات سیبات وابکارا یا الہی جب تلک میرے جسم میں جان رہے
یا الہی جب تک میرے جسم میں جان رہے، میری تمنا ہے میرے لب پہ تیرا قرآن رہے۔ حمد و ثنا تو بعد بے شمار انگنت بے حد و حساب درود و سلام آقائے دو جہاں پیغمبر آخر الزمان صاحب قرآن رحمت للعالمین سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے واسطے اج انشاءاللہ تساں احباب دے سامنے عورتاں دا مقام، انہاں دا مرتبہ شان تساں احباب دے گوش گزار کراں گا۔ دعا ہے کہ اللہ رب العالمین سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ اس بات دے اندر کوئی کسی قسم دا شک و شبہ نہیں کہ عورت معاشرے دا ایک حصہ ہے۔ نسل انسانی نو کائنات دے اندر پھیلاون واسطے اللہ رب العالمین نے ایک مرد اور ایک عورت نو پیدا فرمایا۔ اس تو پھر اللہ نے ساری انسانیت نو پیدا فرمایا، اللہ دے دین دے پرچار واسطے، اللہ دے دین دی بلندی دے واسطے، عظمت دے واسطے۔ جتھے مرداں دا کردار ہے اوتھے عورتاں دا بھی کردار ہے۔ اگر قرآن نو پڑھیا جائے، حدیث نو پڑھیا جائے، تاریخ نو پرکھیا جائے تے پتہ چلتا ہے اسلام نو سب تو پہلا سپورٹ کرن والی ایہو خاتون ہے، عورت ہے، جس دا نام سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا ہے۔ اور اسی طرح جس وقت اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے نبوت دا اعلان کیتا تے سب تو پہلا تصدیق کرن والی ایہو ایک عورت اور خاتون ہی ہے جس دا نام سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا ہے۔ ایویں نہیں اللہ تعالیٰ نے عورت نو مرتبہ، مقام تے شان، عظمت عطا کر دیتی، بلکہ عورت دا ایک بہت بڑا کردار ہے۔ اللہ مینو اور تساں نو مکہ تے مدینہ دے اندر لے جائے۔ مکہ تے مدینہ دے اندر ایک پانی ہے جس نو دنیا زمزم دے نام دے نال یاد کردی ہے۔ اگر اس زمزم دی ہسٹری، اس دی تاریخ نو پرکھیا جائے، ویکھیا جائے تے اے زمزم ایک عورت ہے، ایک ماں ہے، اس دی دعا، اس دا اے رزلٹ ہے، اس دا نتیجہ ہے۔ او عورت اماں ہاجرہ سلام اللہ علیہا، اور اسی طرح بیت اللہ ہے، اس دا طواف جدو کر کے انسان فارغ ہوندا ہے، طواف کرن تو بعد 7 چکر لگاون تو بعد صفا مروہ دی سائی ہے۔ اگر زمزم ایک ماں، ایک عورت دی دعا ہے تے صفا مروہ دی سائی ایک عورت دی ادا ہے۔ دوڑی ایک عورت صفا تو مروہ، مروہ تو صفا، 7 چکر لگائے، اللہ نو اس دا دوڑنا اتنا پیارا لگیا، مال کے کائنات نے قیامت تک حج عمرے دے اندر اس نو لازم قرار دے دیتا۔ تو حضرات حدیث نو پڑھیا جائے، تاریخ نو ویکھیا جائے، سب تو پہلا جس نے اسلام دی خاطر اپنی جان دا نذرانہ پیش کیتا، اپنی جان نو اللہ دے رستے دے اندر لگایا، وہ ایک عورت ذات ہے جس دا نام بی بی سمیہ ہے۔
رضی اللہ تعالی عنہا عمار بن یاسر دی والدہ ہے، یاسر دی اہلیہ ہے، بی بی سمیہ رضی اللہ تعالی عنہا۔ اسلام تو پہلا اس عورت نو بڑی حقارت دی نظر دے نال ویکھیا جایا کردا سی، کوئی مرتبہ کوئی مقام نہیں سی اس عورت دا۔ اسلام نے آ کر کے عورت دے سر دے اتے عزت دی چادر نو پا چھڑیا۔ اگر عورت بیٹی ہے تے اپنے بھائیاں دی غیرت ہے، اگر عورت دی حیثیت بہن دی ہے تے اپنیاں بھائیاں دی غیرت، باپ دی غیرت ہے، اگر اس دی حیثیت ماں بن جاندی ہے تے اس دے قدماں دے تھلے اللہ نے جنت نو رکھ دیتا ہے۔ اگر اے عورت دی حیثیت بیوی والی ہے، اے بیوی ہے تے پھر ہمدرد ہے، خدمت گزار ہے، احساس ہے۔ عورت دی پہچان اللہ مال کے کائنات نے اپنی کتاب دے اندر کس طرح کی تھی؟ مال کے کائنات نے اعلان فرمایا یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام۔ خالق کائنات نے اعلان فرمایا، جتھے مرداں دا تذکرہ فرمایا ہے نا، اللہ مال کے کائنات نے اتنے عورتاں دا بھی تذکرہ کیتا ہے نا۔ مال کے کائنات نے عورت نو شان بخشی ہے، عورت نو مقام بخشی ہے نا۔ مسلمانوں اج بھی اللہ دی زمین تے ایسیاں نیک عورتاں موجود نے نا، جیڑیاں صدقہ کرن والیاں، اپنے رب دے کولوں ڈرن والیاں، صدقہ خیرات کرن والیاں، اللہ دے رستے دے اندر اپنے مال نو لٹا والی اج بھی عورتاں موجود نے نا۔ رمضان دے فرضی روزیاں تو علاوہ نفلی روزیاں دا اہتمام کرن والی اج بھی اس دنیا تے نیک عورتاں موجود نے نا۔ اللہ دی دھرتی تے فرض نمازاں دی پابندی کرن والی فرضی نمازاں تو علاوہ تہجد گزار عورتاں اج بھی اس دھرتی تے اللہ دی زمین تے موجود نے نا۔ ایسیاں عورتاں موجود نے جنیاں اپنی عورتاں، اپنی بیوی، اپنے بچیاں دی، اپنے بچیاں دیاں تربیتاں اچھیاں تے سونیاں کرن والیاں، اللہ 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 اپنے بچیاں دے اخلاق سونے بنان والیاں اج بھی اللہ دی دھرتی تے ایسیاں عورتاں موجود نے نا۔ اللہ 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 حضرات ذرا توجہ کر دے جائے نا۔ اللہ دے رسول دے کولوں سوال کیتا گیا ہے نا، اللہ دے رسول جی قرآن دے اندر مرداں دا تذکرہ موجود ہے، قرآن دے اندر مرداں دیاں نیکیاں دا تذکرہ موجود ہے نا۔ اللہ پاک نے قرآن اندر بندیاں دیاں بڑیاں نیکیاں دا ذکر کیتا ہے نا، حالانکہ عورتاں بھی تے نیکیاں کردیاں نے نا، حالانکہ اے عورتاں بھی تے اللہ پاک دی عبادت کرن والیاں نے نا۔ مرداں دیاں نیکیاں دا تذکرہ ہے نا، عورتاں دا تذکرہ بڑا تھوڑا نظر آندا ہے۔ مال کے کائنات دا قرآن نازل ہو گیا نا، اللہ مال کے کائنات دا پیغام آیا، ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات والصابرين والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما۔ خالق کائنات نے مرداں تے عورتاں دا ذکر کیتا ہے نا، مرداں دیاں نیکیاں دا تذکرہ کیتا ہے نا۔ اللہ مال کے کائنات نے عورتاں دیاں نیکیاں نو بھی اکٹھیاں ذکر کر دیتا ہے نا، تاکہ کائنات نو اس بات دا پتہ چل جائے، دنیا داراں نو اس بات دا علم ہو جائے
جویں مرد دا کردار ہے اسی طرح اللہ نے عورت دا بھی کردار رکھیا ہے۔ یہ پتہ لگ جائے جویں مرد نیک نے ایویں بڑیاں بڑیاں عورتاں بھی نیک موجود نے۔ مال کے کائنات دا قرآن کہندا ہے ان المسلمین والمسلمات، بے شک اسلام قبول کرن والیاں مرد تے اسلام قبول کرن والی عورتاں، ایمان لے کر کے آن والے مرد تے ایمان لے کر کے آن والی عورتاں، فرما بردار مرد تے فرما بردار عورتاں، سچ بولن والے مرد تے سچ بولن والی عورتاں، صبر کرن والے مرد تے صبر کرن والی عورتاں۔ اللہ مال کے کائنات دا قرآن کہندا ہے نا اللہ دے کولوں ڈرن والے مرد تے اللہ دے کولوں ڈرن والی عورتاں، صدقہ کرن والے مرد تے صدقہ کرن والی عورتاں، اپنی عزت تے آبرو دی حفاظت کرن والے مرد، اپنی عزت تے آبرو دی حفاظت کرن والی عورتاں، کثرت نال اللہ نو یاد کرن والے مرد تے کثرت نال اللہ پاک نو یاد کرن والی عورتاں، انہاں ساریاں دا تذکرہ کر کے اللہ نے اجر کی بیان فرمایا ہے۔ فرمایا عد اللہ لہم مغفرۃ و اجرا عظیما۔ انہاں ساریاں دا تذکرہ اللہ نے بیان کیتا ہے نا، انہاں تذکرہ کر کے اللہ نے ساریاں واسطے فرمایا اسا انہاں مرداں تے عورتاں دے واسطے بخشش تیار کیتی ہے نا، اسا انہاں مرداں تے نہ ساریاں عورتاں دے واسطے اللہ پاک فرماندے نے جنت دی صورت اندر، اسا جنت دی صورت اندر انہاں مرداں تے عورتاں دے واسطے جنت نو تیار کیتا ہے۔ اے سارے مرد ساریاں عورتاں جیڑے اللہ نو کثرت نال یاد کرن والے، انہاں دی اللہ نے اجر عظیم جنت دی صورت اندر تیار کیتا ہے۔ اعد اللہ لہم مغفرۃ و اجرا عظیما۔ اللہ کو اللہ جناب عبداللہ بن عباس دے کول عطا بن رباح بیٹھے نے، ایک عورت گزری، ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے کہ اے پکی جنتی خاتون ہے، جنتی عورت ہے۔ جناب عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ کو عطا بن رباح پوچھتے نے تساں نو کس طرح پتہ چلیا، تساں کیویں اے اندازہ لگا کر کے کہہ رہے ہو کہ اے پکی جنت والی ہے، پکی جنتی عورت ہے؟ تو جناب عبداللہ بن عباس فرمان لگے اے عورت ایک دفعہ اللہ دے پاک پیغمبر دے کول حاضر ہوئی، آ کر کے عرضہ کرن لگی اے اللہ دے پاک پیغمبر جی مینوں مرگی دا دورہ پیندا ہے نا، جدوں مینوں مرگی دا دورہ پہ جاندا ہے میں بے ہوش ہو جاندی آ، مینوں کوئی پتہ نہیں رہ جاندا میں کتے آ، میں نالی تے ڈگیاں پانی تے ڈگی آ، میں کتے ڈگ پئی آ، مینوں کوئی علم نہیں رہ جاندا لا۔ اللہ دے پاک پیغمبر جی میرے واسطے دعاواں کر دیو، اللہ دے حضور میرے واسطے دعا کر دیو، اللہ سونا میرے اس بیماری تو شفاواں عطا کر دے نا۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا اے بی بی میں اللہ کولوں دعاواں کر دینا وا، لیکن اگر اس دے بدلے تو صبر کر لویں نا، میں محمد تینوں اپنی نبوت دی زبانوں ایک اعلان کرنا وا، میں تینوں محمد اپنی زبان تو یہ بات کہنا وا، اگر تو اس بیماری تے صبر کر جائیں گی اللہ تینوں جنت عطا کرے گا، اللہ تیرے نام جنت الاٹ کر دے گا۔ وہ بی بی کہندی میں پہلے بھی بڑا صبر کیتا ہے نا، اے پیارے میں وہ پیغمبر جی میں ہون بھی صبر کر لواں گی، میں ہون بھی صبر کر لواں گی، اگر تو آڈی زبان تو مینوں جنت دی بشارت مل گئی ہے نا، اگر تو آڈی نبوت دی زبان تو میرے واسطے جنت دے اعلان ہو گئے نا، تے میں اس بیماری تے مزید صبر کر دی نظر آواں گی۔ اللہ کو اللہ واپس چلی ہے نا، تھوڑا جہا گئی ہے واپس آ گئی۔ اے اللہ دے پاک پیغمبر جی میں ایک دعا کروانا چاہنی ہوں، اے میری اسلامی ماں تے پیاری بہنوں، اے بات رو بڑے توجہ دے نال سنن والا، اج تے اسا پردے دا ذرا بھی اہتمام نہیں کر دینا، اسا پردہ کر دے ہاں تے اپنے عزیزاں دے کولوں کر دے ہاں تاکہ دنیا تے ساڈی بدنامی نہ ہو جائے نا، اسا بازار اندر چلے جائیے نا، اسا کسے پارکنگ دے اندر چلے جائیے نا، اسا نو پردے دا کوئی پتہ نہیں رہ جاندا نا، اسا بے پرد ہو جانے نا، بے کس بی بی نو اللہ دے پاک پیغمبر کول مڑ کے آ گئی، اے اللہ دے پاک پیغمبر جی میں صبر تے کر جاواں گی، اس بیماری تے میں صبر تے بھی کھاواں گی، لیکن پیارے محبوب جی ایک دعا کروانا چاہنی ہوں۔ آقا نے پوچھا ہاں کیڑی دعا کروانا چاہنی ہے؟ کہنے لگی آقا
جس وقت مینوں مرگی دا دورہ پیندا ہے نا میرا پردہ سلامت نہیں رہندا، میں بے پرد ہو جانی ہاں، مینوں اس بات دا علم ہی نہیں رہ جاندا۔ اللہ دے کولوں دعاواں کرو اللہ سونا میرے پردے دیاں حفاظتاں فرما دے وے۔ اللہ دے پاک پیغمبر نے دعا کیتی ہے نا، آقا علیہ الصلوۃ والسلام نے دعا کیتی ہے نا، اللہ دے محبوب پیغمبر نے دعا کر چڈی، اللہ سونیا اپنی اس بندی دے پردے دیاں حفاظتاں فرما لے، اپنی اس بندی دے پردے دیاں حفاظتاں فرما لے نا۔ صحابہ بیان کردے نے نا اللہ دے پاک پیغمبر دی دعا تو بعد جدوں تک او بی بی دنیا تے زندہ رہی ہے نا اس نوں مرگی دے دورے تا پیا کردے سن، لیکن اللہ پاک نے اس دے ایک ایک انگ دیاں حفاظتاں فرمائیاں سن۔ دورہ پہ گیا لیکن اللہ دی ذات نے اس دے کسی انگ نو ننگیا نہیں ہون دیتا۔ تو حضرات اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولو دعا کروائیے۔ اسلام کتنا پیارا مذہب ہے، کتنا پردے والا مذہب ہے، اسلام کتنا غیرت والا مذہب ہے نا، اسلام کتنا محبتاں والا مذہب ہے نا۔ اللہ کو اللہ اللہ اے جنیاں عورتاں دے تے اسلام دا رنگ چڑھیا ہے نا، قرآن دا رنگ چڑھیا ہے تے اللہ دے پاک پیغمبر دے فرمان دا جتنیاں بھی عورتاں تے رنگ چڑھ گئے نا اور عورتاں پردے دار بن گئیاں اور اسی طرح صبر کرن والیاں بن گئیاں، وہ اللہ تو ڈرن والیاں بن گئیاں نا، نماز روزے دی پابندی کرن والیاں بن گئیاں، اللہ دے سامنے جھکن والیاں بن گئیاں۔ حضرات توجہ کرے آجے نا میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے دعا فرمائی ہے نا، اللہ دے پاک پیغمبر دی دعا نو اللہ نے قبول فرمایا ہے نا۔ اللہ کو اللہ اللہ او بی بی دے اتے مرگی دے دورے تے آندے رہے لیکن اللہ پردے دیاں حفاظتاں کر دے رہے۔ عورت دا اگر کردار اچھا ہے، عورت دا اگر کردار اچھا ہے تے پھر جنت بڑی قریب ہے، اگر اس دا کردار بگڑ گیا، کردار برا ہے تے جہنم بھی بڑی قریب ہے۔ وہ میری اسلامی ماں اور پیاری بہنوں اپنے کردار کو اچھا بنا لو، جنت قریب ہو جائے گی۔ میرے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو شب معراج دی رات میں جنت دے اندر جھانٹی ماری ہے نا، جنت دے اندر جدو میں جھانٹی ماری میں عورتاں نو کثرت دی تعداد اندر ویکھیا ہے نا، مینوں سب تو زیادہ جلن والیاں عورتاں نظر آئیاں نے نا، جہنم دے اندر بہت زیادہ عورتاں۔ اللہ دے پاک پیغمبر دے کولوں پوچھیا گیا آقا جی کی وجہ ہے نا اے عورتاں جہنم دے اندر کیوں زیادہ پیا سردیاں سن؟ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا تکفرن اللعن وتکفرن العشیر۔ اے نبی پاک دا فرمان ہے نا، فرمایا انہاں دے اندر دو بڑیاں خامیاں نے نا، انہاں دو خامیاں دی وجہ تو، انہاں دو غلطیاں دی وجہ تو اے جہنم دے اندر کثرت نال سردیاں میں ویکھیاں نے نا۔ آقا او دو کیڑیاں وجہ؟ اللہ دے پاک پیغمبر نے فرمایا ایک تے وجہ اے اپنے خامندیاں نے شکریاں کردیاں نظر آندیاں نے، اپنے خامنداں نے شکریاں کردیاں ہی نظر آندیاں نے، شکر ادا نہیں کردیاں نا، ہر ڈیمانڈ ان دی پوری ہوندی چلی جاندی ہے، ہر اس دی آرزو پوری ہوندی جاندی ہے۔ جے کدے زندگی وچ ایک دفعہ معاملہ نہ پورا ہو سکیا نا، ایک ڈیمانڈ نہ پوری ہو سکی نا، وہ پچھلی کیتی تے بھی پانی پا دیندی ہے نا۔ اللہ کو اللہ اللہ تے دوسری وجہ فرمایا کوئی جھگڑا ہو جائے نا لعنتاں بریاں کر دی ہے، ایک خامندی نے شکری تے دوجا کوئی جھگڑا ہویا نہیں تے لعنتاں دی بچھار۔ اے وجہ ہے آمینہ دے لال کونین دے تاجدار نے فرمایا کہ میں شب معراج دی رات جدو جہنم اندر جھانٹی ماری تے کثرت نال عورتاں جلدیاں میں ویکھی۔ اے ہوئی میرے نبی کریم علیہ السلام فرماندے نے جے میں جنت وچ جھانٹی ماری ہے نا تے مینوں بہتے غریب ہی نظر آئے نے،
تھوڑے دوتے شکر کرن والے اللہ پاک نے دنیا تے تھوڑا عطا کیتا ہے نا، اس تھوڑے تے رب دی نے شکری نہیں کیتی، اس تھوڑے تے اللہ دا شکر ہی ادا کر دے نا، تھوڑے دوتے سونی زندگی گزارن والے مالک نو انہاں نے راضی کر لیا ہے نا، اللہ نے آپ دے آپ مالک کائنات نے انہاں نو میراں دے نالو جنت دے اندر سب تو پہلے کافی سال ہی داخلے عطا فرما دیتے۔ کیوں؟ اللہ نے دنیا تے تھوڑا دیتا تے انہوں نے اس تھوڑے دے اتے ہی صبر کر کے دکھایا، رب دا شکر ہی ادا کرتے نظر آئے تے اللہ پاک نے انہوں نے امیراں دے نالو جنت دے داخلے پہلے ہی عطا فرما دیتے۔ نبی کریم علیہ السلام فرماتے ہیں میں جنت وچ جھانٹی ماری مینو غریب بہتے نظر آئے، اللہ دے رسول جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان الدنیا کلها متاع وخیر متاع الدنیا المرأة الصالحہ۔ آقا علیہ السلام نے فرمایا ہے نا یہ ساری دی ساری دنیا فائدے دا سامان ہے، یہ ساری دی ساری دنیا نفع دا سامان ہے نا، لیکن آقا فرماندے نے سب تو زیادہ دنیا وچ فائدے والی چیز کیڑی ہے؟ آقا علیہ السلام فرماندے نے سب تو زیادہ فائدے والی اس دنیا دے اندر جیڑی چیز ہے وہ عورت ہویا کر دیے نا، جیڑی بندے دے ایمان دی بھی حفاظت کر دیے نا، وہ بندے دی ایمان دی حفاظت دے نال اپنے بندیاں دی خدمتاں بھی کر جاندی ہے نا۔ اللہ اللہ کئی عورتاں ایسیاں بھی ویکھیاں اور انہاں دے بارے ایسے تذکرے بھی سنے، انہاں اپنے خامداں نو 5 وقت دا نمازی بنا لیا، اپنے خامداں نو انہاں نے محنت کر کر کے عقیدہ توحید دا پابند بنا لیا، اپنے خامداں نو انہاں محنت کر کر کے انہاں میریاں ماواں انہاں میریاں بہناں نے دین دی طرف لے کر کے آ گئیاں۔ ایسیاں عورتاں بھی حضرات اس دنیا تے موجود نے۔ اللہ اللہ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ انہاں دی بات یاد آ گئی ہے نا، ایک عورت آئی ہے نا اگر کہندی حضرت جی میں ایک مسئلہ پوچھنا چاہنی ہے نا، میں سوت کتنی ہے نا، میں دھاگا کتنی ہے نا، اس سوت نو کت کر کے نا میں اپنے بچیاں دے پیٹ نو پال دیا نا، میں مسئلہ اس بات دا پوچھنا چاہنی ہے نا رات دا کتیا سوت تے دن دا کتیا سوت میں انہاں دونوں نے ایک ریٹ تے بیچ سکتی ہاں کہ نہیں بیچ سکتی؟ امام صاحب پریشان ہو گئے، حیران، کیسا سوال کہ رات دا کتیا سوت تے دن دا کتیا سوت ہے تے اوہ سوت ہی ہے دھاگا ہی ہے، لیکن اس نو کٹھیاں ویچن دے بارے مسئلہ پوچھ رہی ہے۔ کہنے لگے بی بی میں تے اس دے بارے جاندا ہی نہیں، رات دا کتیا کس طرح دا ہے، دن دا کتیا کس طرح دا ہے؟ کہنے لگی جرا رات نو میں کتنی ہاں نا او میں چراغ دی روشنی تے کتنی ہاں تے اون دے اندر کوئی دھاگا بریک رہ جاندا ہے، کوئی موٹا ہو جاندا ہے، تے جدوں ہمیں دنے کٹنی ہاں نا او ان دی شائننگ برابر ہویا کرتی ہے، وہ ایکو میل دا ہویا کرتی ہے، سورج دی روشنی تے میں وہ کتدی ہاں۔ مینوں ڈر لگدا ہے کہ دے اللہ دی بارگاہ دے اندر میں قابو نہ آ جاواں۔ دیکھو جڑیاں اللہ کو ڈرن والیاں، اللہ دا خوف اپنے سینے دے وچ رکھن والیاں تو حضرات ڈردی ہے کہ اللہ دے ہاں مجرم نہ بن جاواں۔ اب ایک عورت دا کردار کی ہے، حضرت جلیبیب رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے پاک پیغمبر دی خدمت اندر آئے نے، آقا علیہ السلام نے پوچھا ہے نا بڑیاں دین دی خاطر جلیبیب تو قربانیاں دینا ہے نا، تیرے کل ایمان دی دولت بھی بڑی وافر ہے، اللہ کو اللہ آپ نے فرمایا ہے میرے جلیبیب، بندے نے جی آقا جی کی حکم ہے نا، اللہ دے پاک پیغمبر نے فرمایا جلیبیب شادی کر لی ہوں؟ کہندا آقا جی میرے ورگے نکمے نو کون رشتہ دیندا جائے، مینوں کینوں دینا ہے، نہ میرے کل مکان ہے نہ میرا کاروبار ہے، میں غریب راجہ بندہ ہوں۔ آپ نے فرمایا جلیبیب اللہ نے تینوں دولت ایمان عطا کیتی ہے، اس تو بعد کے دنیا تے دولت ہی کوئی نہیں ہے، اس تو وڈی ایمان تو وڈی دولت دنیا تے موجود ہی نہیں۔ آقا فرماندے نے اے جلیبیب مدینے دی فلاں گلی دے اندر چلے جا، اوتھے جا کر کے دروازہ کھٹکھٹائی نا،
جدو دروازہ کھٹکھٹائے گا میرا انصاری صحابی باہر آئے گا، انہوں دی خدمت اندر میرا سلام پیش کرے نا، ان دی خدمت اندر جدو سلام پیش کرے گا نال میرا پیغام بھی دے دے بھی نا۔ اے جلیب بھی مدینے جو اس گھر اندر پہنچ گیا، جا کر کے دروازہ کھٹکھٹایا نا، جدو دروازہ کھٹکھٹایا انصاری صحابی باہر آ گیا، کہنے لگے مینوں اللہ دے پاک پیغمبر نے بھیجیے نا، اللہ اللہ آقا علیہ الصلوۃ والسلام تو سانو سلام پیش کر دے سن، اللہ اللہ نال میں تو ساندی بیٹی دے رشتے واسطے آیا ماں، اللہ دے پاک پیغمبر دا فرمان دیتا ہے نا، او پلے دور سان اج دا کوئی ہوندا ایویں دا حساب، اج کوئی جا کے وکھاوے تے صحیح، اگوں جتیاں نہ لے کے پہ جان، تیری ماں کتے ہے، تیرا پیو کتے ہے، پلے دور سن، کہندے نے مینوں آقا علیہ السلام نے بھیجے ہے، سلام پیش کر دے سن، اور میرے واسطے تہاڈی بیٹی دا رشتہ کہندے ہیں، کہندے سونیا تھوڑی دیر انتظار کر گا، میں اپنی بیوی دے نال مشورہ کر لواں۔ گھر دے اندر جاندے نے جا کر کے بیوی نو بات کہی ہے نا کہ آقا علیہ السلام نے ایک بندہ بھیجی ہے نا، بندہ بڑا غریب راجا بندہ ہے نا، اون دے چہرے تے رونقاں بھی کوئی نظر نہیں آندی، اللہ اللہ نام اس دا جلیبی بے غریب راجا بندہ مہاراجا بندہ، سلام اللہ دے رسول دا پیش کر رہا سی، سلام پیش کرن تو بعد بیٹی دا رشتہ کہہ رہے ہے، ایک کالے جے رنگ دا بندہ ہے، رج کے غریب ہے، اندے کول ایمان دی دولت بہت زیادہ ہے، ایمان نالوں بڑا مضبوط ہے رنگ دا کالا، کوئی قد کاٹ بھی کوئی نہیں، اللہ اللہ تے نبی پاک نے ساڈی بیٹی دے رشتے واسطے اس نو بھیجے ہے۔ ہن تو دس تیرا کی ارادہ ہے، تیرا کی مشورہ ہے، تو کی چاہندی ہے؟ رنگ ہوندا کوئی نہیں، نہ کوئی قد کاٹ ہے، نہ کوئی اس دے کول پائی پیسہ ہے، کچھ بھی نہیں ہو، بیٹی کدے بد دعاواں ہی اپنوں نہ دیندی پھرے، بیٹی دیاں بد دعاواں ہی نہ مل جان، ذرا صلاح مشورہ کر لو۔ ان دی بیوی کہن لگی کہ بیٹی دیاں بد دعاواں ہی نہ اپن لیندے رویے، نہ اندا قد کاٹ، نہ اندا رنگ، نہ اندے کول روپے پیسہ، نہ اس دا مکان، نہ اس دا کوئی کاروبار، کدے پریشانی نہ بن جائے، بیٹی دیاں دعاواں بد دعاواں ہی نہ آن، جاؤ اس نو آکھو اللہ دے پاک پیغمبر دی خدمت دے اندر پیغام بھیجو کہ آقا سانو سوچن واسطے تھوڑا جائے ویلا دے دے، اسا تھوڑا مشورہ کر لویے، سوچنا چاہنے ہاں، سوچن دا موقع دیتا جائے۔ اے انصاری صحابی دروازے والے چلے نے، جدو دروازے دی طرف رخ کیتا ہے نا، وہ بیٹی پردے دے پیچھے کھڑی اپنے والدین دیاں باتاں نو پیا سن دی ہے نا، انہیں ساریاں ہی باتاں نو سن لیا ہے نا، اپنے ابا جان نو آواز ماری ہے نا، کہندی ابا جی میری گل نو سنیو نا، ابا مڑ کر کے پیچھے آیا ہے نا، جی بیٹی تو کی کہنا چاہنی ہے نا، کہندی ابو جی کی معاملہ بن گیا ہے نا، کہندا ہے بیٹی تیرے رشتے واسطے بندہ آیا ہے نا، سوال تیرے رشتے دا کردا ہے نا، وہ بندہ رنگ دا کالا رج تے غریب ہے نا، رنگ بھی اس دا کوئی نہیں، قد کات بھی اس دا کوئی نہیں، وہ بندہ رج کے غریب بھی ہے نا۔ کہنے لگی ابو جی بھیجیا کس نے یا نا، کہنے لگی پتر بھیجن والے تے اللہ دے پاک پیغمبر نے، اللہ دے پاک پیغمبر نے بھیجیا ہے نا۔ کہندی ابو جی کوئی گل نہ سوچیا جے، کسے گل نو اپنے ذہن تے لے کر کے نہ آیا جے، کسے بات دے بارے تو دل اندر خیال نہ لے کے آیا جے نا، اللہ اللہ بس اتنی مینو اتنی بات ہی کافی ہے نا کہ اللہ دے پاک پیغمبر نے اس نو بھیجی ہے نا۔ آمن والا سونا نہیں، بھیجن والا تے سونا ہے نا، او آمن والا آلہ نہیں تے بھیجن والا تے آلہ ہے نا۔ ابو جی میری قسمت دا اندازہ تے لگاؤ نا، میری قسمت دے ذرا فخر تا دیکھو نا، کسے دا رشتہ اس دا باپ کردا ہے نا، کسے دا رشتہ ان دی ماں کر دی ہے نا، کسے دا رشتہ ان دے پین تے پرا کر دینے نا، او کسے دا رشتہ ان دے چاچے تے بابے تے تائے آ کر کے کر دینے نا۔ اللہ اللہ میں او نصیباں والی ہاں، میں او بختاں والی ہاں، میں او بھاگاں والی ہاں نا، جن دا رشتہ نبی پاک پیا کر دینے، جن دا رشتہ کون نبی پاک پہ کر دینے، آمینہ دے لال پہ کر دینے۔ ابو جی میں وہ بختہ والی ہاں، ابو جی میرے رشتے دا انتخاب
آمینہ دے لال پیا کر دینے نا اے میرے واسطے بڑی سعادت ہے نا مجھ کو تسلیم رنگ ہے کالا مجھ کو تسلیم رنگ ہے کالا حسن میں بھی ماند ہے مجھ کو تسلیم رنگ ہے کالا حسن میں بھی ماند ہے بھیجنے والا تو اس کو آمینہ کا لال ہے اللہ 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 کل محلے دیاں بچیاں بیٹھیاں ہون گیاں کل محلے دیاں عورتاں بیٹھیاں ہون گیاں آپس دے اندر بیٹھ کے رشتے دیاں باتاں کر دیاں ہون گیاں کوئی آکھے گی میرا رشتہ میری امی نے کیتا سی نا کوئی آکھے گی میرا رشتہ میرے ابو نے کیتا سی نا کوئی آکھے گی میرے دادا نے میرا رشتہ کیتا نا میں اپنا سر بلند کر کے کہاں گی میرے رشتے واسطے انہیں چنے ہیں نا میرا رشتہ انہیں چنے ہیں جنہوں اللہ نے ساری کائنات واسطے چنے ہیں اللہ کو اللہ اللہ میرا رشتہ اس ذات نے چنے ہے نا جس ذات نو اللہ کائنات نے سارے جہانہ دے واسطے چنے ہے نا اللہ کو اللہ اللہ حضرات انج دا ادب کرو اللہ دے پاک پیغمبر دا ایویں اللہ دے پاک پیغمبر دی بات دا احترام کرو آپ دے فرمان دا اس طرح احترام کرو دنیا اندر بھی عزت مل جائے گی آخرت اندر بھی عزت مل جائے گی اگر دنیا اور آخرت دی عزت چاہتے ہو تے پھر اللہ دے پاک پیغمبر دے فرمان دے ایویں حیا کرو بس اللہ دے پاک پیغمبر دا حکم آ گیا بات ختم بی بی دا کردار چنگا ہے تے جنت قریب ہے اگر بی بی دا کردار چنگا نہیں بگڑ گیا ہے نا تے پھر میرے ویریو جہنم بڑی قریب ہے نا اپنے کردار اچھے کر لو نا او میری بہن اپنے کردار دے غور کریا کر اپنے گھر دے اندر اپنے کردار اچھے وکھایا کرنا اللہ کو اللہ اللہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا خیر النساء التي تسره اذا نظر وتطيعه اذا امر بہترین عورت ہوئے اور نیک عورت ہوئے نا اللہ کو اللہ اللہ اچھی عورت ہوئے جری ایسی زندگی گزارے نا اس دا شوہر گھر آئے نا اپنے شوہر نو اس انداز دے نال ملے نا اپنے شوہر دے سامنے ایسا انداز پیش کرے نا ان دا شوہر اس نو دیکھ کر کے خوش ہو جایا کرے ایسا کردار چنگی سونی اور بہترین عورت کہ ان دا شوہر گھر آیا ہے انہیں اگو انج دا کردار پیش کیتا کہ ان دا شوہر ویکھ کر کے اس دا دل خوش ہو گیا اے نہیں سارا بازار پھر دی رہی ہے سارے بازار دے چکر کٹ دے رہی ہے نا میک اپ سنوار کر کے اللہ کو اللہ اللہ حضرات میک اپ کر کے سارا محلہ گلیاں پھر دی رہی ہے نا دکانداراں دے نال بڑیاں ہس ہس کے گلاں کر دی رہی ہے نا جدوں گھر آندی ہے نا سر تے پٹیاں بن لیاں نا ہن میرا شوہر آن والا ہے ہن میرا گھر والا آن والا ہے نا او جیڑا تیرے خاطر دن رات محنتاں کرن والا او تیریاں محنتاں تیری خاطر محنتاں کرن والا اپنے خون پسینے دیاں کمائیاں لے کر کے آن والا آپ گرمی دے اندر کم کر کے او تیرے بجلی دے بلاں نو پورا کرن والا آپ گرمی دے اندر پریشان ہو کے تینوں گھر عزت دے نال بٹھان والا تیرے سارے معاملات پورے کرن والا جدوں او گھر آئے آرام دے واسطے آرام کرن واسطے انہیں سر تے پٹیاں بن لیاں نے نا پٹیاں بن کے طرح طرح دیاں بیماریاں دسنیاں شروع کر دیتیاں طرح طرح دیاں باتاں دسنیاں شروع کر دیتیاں نا او سارے دن دا تھکیا گھر آیا ہے نا اللہ کو اللہ اللہ اس نو اس طرح بیماریاں پہ دستی ہے جی میں ہون ڈاکٹر آگے میرا ہونے علاج شروع ہو جائے گا نہیں انج دا کردار نہ بھی کھا بلکہ جدو تیرا شوہر تیرا خامند گھر آئے ایسے اچھے اور اعلیٰ انداز نو اپنا ایسا سونا اور دھیما انداز بنا تیرا شوہر تینو وے کر کے خوش ہو جائے تیرا خامند خوش ہو گیا تیرا رب راضی ہو جائے گا عورت دا کردار اچھا ہے تے جنت قریب ہے اگر اس دا کردار بگڑ گیا تے پھر جہنم بڑی قریب ہے نبی پاک جناب محمد الرسول اللہ صلی اللہ پھر بولو آواز کو نہیں آ رہی ہے تو سکتے پہ میرے تو سادے محبوب پیغمبر جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया तसुर्रू इदा नज़रा, चंगी ते डाडी औरत, चंगी ते प्यारी औरत, नेक औरत जेड़ी अल्लाह दे कागज़ात दे अंदर चंगी औरत है, जेड़ी अल्लाह दे कागज़ात दे अंदर अच्छी ते बेहतरीन औरत है, अपने खामद दा दिल राजी रखने वाली है ना। अल्लाह को अल्लाह अल्लाह जेड़ी खातून अपने खामद दा दिल राजी रखने वाली है, जेड़ी खातून अपने बंदे नू खुश रखने वाली है, वो इतनी आला औरत है, अल्लाह ते हाँ बेहतरीन शुमार की जाती है। अल्लाह को अल्लाह अल्लाह वा इदा अमारा, जदों उसनू किसी बात का हुक्म देंदा है ना, उनका शोहर उसनू किसी बात का हुक्म देवे। ये चंगी औरत की बात हो रही है जिसनू अल्लाह के कागजात के अंदर चंगा आखिया गया। आमीना दे लाल ने जिस औरत नू बेहतरीन आखे, ये उसकी बात हो रही है। ओ मेरी बहना, इंज दा किरदार बना ला, जन्नत तेरे वास्ते लाजम हो जाएगी। अगर तू इंज दा किरदार ना बनाया, अपने शोहर नू नाराज कर दी चली गई, ते फिर जहन्नम बड़ी करीब है। अल्लाह दे पाक पैगंबर ने फरमाया है ना, बातोती है इज़ा हमारा, जदों किसी बात का हुक्म देवे ना, फरमा बरदारी करने वाली होए ना। मेरे पाक पैगंबर ने फरमाया जिथे उनका बंदा औरत का जाना पसंद नहीं करता ना, उस जगह ते औरत ना जाए ना। जेरी जगह ते उस बंदा उनका बंदा उसनू भेजना पसंद नहीं करता, कदे जिंदगी में भी उत्थे ना जाए ना। अगर खामद ने कह दिता है कि तू फलां जगह ते नहीं जाना, बस नहीं जाना जी, हुक्म आ गया नहीं जाना, अगे चूं चरा नहीं, ये नेक औरत की इलामत नहीं है, ये चंगी ते बेहतरीन औरत नहीं कि खामद आके कि तू मैं ये बात तेनू कह रहा हाँ फलानी जगह ते नहीं जाना, ते अगो आकेला हुण मैं उत्थे ते जाना ही जाना। ते समझिया जे ये औरत है, इनका किरदार बिगड़ गया है, ते जिस औरत का किरदार बिगड़ जाए फिर जहन्नम करीब होया करती है, जन्नत दूर हो जाया करती है। अल्लाह दे पाक पैगंबर ने फरमाया, हुक्म दिता है खामद ने फलां जगह ते नहीं जाना, बस ठीक है नहीं जाना। इस तरह की फरमा बरदार जिंदगी गुजारेगी तो फिर की मिलेगा? अल्लाह दे पाक पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, अल मरअतु इज़ा सल्लत खम्सहा, ऐसी औरत जी पंजा नमाज़ां की हिफाजत करने वाली है ना, पाबंदी दे नाल पंजा नमाज़ां नूं अता करने वाली है ना, वसामत शहरहा, बाकायदगी दे नाल रोज़ियां दा भी एहतमाम करने वाली है ना। अल्लाह दे पाक पैगंबर ने फरमाया, वातात बालहा, अपने खामद दियां खिदमतां करने वाली है, अपने खामद दा ख्याल रखने वाली है, अपने खामद दियां फरमा बरदारियां करने वाली है। वाहसनत फरजहा, अपने जिस्म ते अपनी इज्जत ते अपनी आबरू दी हिफाजत करने वाली है ना। अल्लाह को अल्लाह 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 दे पाक पैगंबर ने फरमाया, ओ 5 वक्त दी नमाज पढ़न वाली, ओ बाकायदगी दे नाल पढ़न वाली, रोजे रखन वाली, बाकायदगी दे नाल रोजे रखन वाली, अल्लाह को अल्लाह अल्लाह अपने खामद दी फरमा बरदारी करने वाली, अपनी इज्जत ते आबरू दी हिफाजत करने वाली, क़यामत नूं अल्लाह दे महबूब पैगंबर फरमांदे ने, जन्नत दे 8 दरवाजे अल्लाह पाक ऐसी औरत दे वास्ते खोल देंगे। 8 दरवाजे, जिस दरवाजे दे उसदा दिल होया वो दाखिल होएगी। ऐसी नेक ते बेहतरीन औरत, अल्लाह दे पाक पैगंबर ने फरमाया जन्नत दे 8 दरवाजे खुल देंगे। तो हजरात, अल्लाह अहकमुल हाकिमीन ने औरत दा शान एवें नहीं बनाया, ये मुकाम ते मरतबा औरत नूं एवें नहीं मिल गया। इस्लाम तो पहले बड़ी हकारत की नज़र दे नाल इस औरत नूं वेख्या जाया करता सी। इस्लाम ने आकर के इज्जत की चादर औरत दे उत्ते ओढ़ दी, इज्जतदार बना दिता औरत नूं। औरत पर्दे के अंदर शहजादी है अपने बाप दी, पर्दे तो बाहर बेहया हो सकती है और बाप उसका दयूस हो सकता है। इस वास्ते अपने बाप नूं, अपने भाइयों नूं दयूस ना बनाओ। अपने पर्दे का एहतमाम, अपने पर्दे का एहतमाम कर लो। 5 वक्त की नमाज पाबंदी दे नाल
اور روزے رمضان المبارک بھی آ رہا ہے، رمضان المبارک دے روزے بھی باقاعدگی دے نال انہاں دی سحری افطاری اور اسی طرح گھر دی صفائی ستھرائی اس انداز دے نال اپنے شوہر دے سامنے گھر دا ماحول بناؤ کہ شوہر خوش ہو جائے، خامد خوش ہو جائے۔ خامد خوش ہو گیا رب راضی ہو جائے گا، جنت قریب ہو جائے گی، جہنم دور ہو جائے گی۔ تو حضرات مثال دے طور تے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ نو پیش کرتے ہاں۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ رات بخار ہو گیا، بڑا شدت دا بخار ہے۔ جناب علی رضی اللہ تعالی عنہ ساری رات پریشانی، ادھی رات فرماندے نے سیدہ دا بخار نرم نہیں ہویا، بخار کے اندر مبتلا سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ۔ جناب علی فرماندے نے سیدہ نو ادھی رات بخار دا بڑا زور ہے، سیدہ بخار کے اندر مبتلا نے نہ، ادھی رات گزری ہے، بخار کچھ ہلکا ہویا، سیدہ سو گئیاں نے نہ، فاطمہ سو گئیاں نے نہ، حسن و حسین دی ماں سو گئی ہے نہ۔ اللہ کو اللہ اللہ سیدنا علی کہندے نے نہ میں بھی اپنے بستر تے جا کر کے سو گیا نہ، جدوں صبح اذان دا ٹائم ہویا ہے نہ، نماز دا ویلا ہویا ہے نہ، میں کیا ہن اٹھ کر کے نماز نو ادا کرنا وا، نماز واسطے اٹھیاں تے کی ویکھدا وا، سیدہ نے مصلی ڈایا ہے، مصلی تے کڑیاں نمازاں پڑھ رہیاں نے نہ، اللہ دے حضور سجدہ کر رہیاں نے نہ، میں ویکھ کر کے شکر دا کلمہ کیتا، اللہ شکر ہے کہ سیدہ دا بخار اتر گیا ہے، بخار ختم ہو گیا ہے۔ میں نماز واسطے مسجد دے اندر آ گیا، میں مسجد دے اندر آ کر کے نماز نو ادا کیتا، اور ادا کرن تو بعد میں جلدی دے نال گھر دا رخ کیتا کہ جائیے جا کر کے کہ سیدہ دی دوائی دارو دا اہتمام کر دے ہاں، کوئی جا کر کے انہاں دا حال احوال پوچھدا ہاں۔ واپسی آئے کی ویکھیا سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ چکی تے بیٹھی آٹا پیس رہی ہیں۔ ایسی خاتون ہویا کرتی ہے جیڑی اپنے خامد نو خوش کر کے جنتی سردار بن جایا کرتی ہے۔ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ چکی ڈائیے، جناب علی نے آ کر کے ویکھیا تے پریشان ہو گئے۔ جناب علی کہندے نے سیدہ فاطمہ اپنی صحت دا بھی خیال کریا کرنا، اپنی جان دا بھی خیال کریا کرنا۔ اللہ کو اللہ اللہ ساری رات بخار نے تینوں تڑپایا ہے نا، سویرے چکیاں ہی ڈالیاں ہی نا۔ اللہ کو اللہ اللہ سیدہ فاطمہ فرماندیاں نے جناب علی جی میرے بابا جان نے ایک ہوئی تے مینوں سبق دے کر کے ٹوریا سی نا، ایک ہوئی تے مینوں بات سمجھا کے ٹوریا سی نا۔ میرے بابا جان نے جدو تساں دے نال جدو جناب دے نال رخصت کیتا سی نا، کوئی بات کی سی نا، اے میری بیٹی فاطمہ اللہ دی عبادت دے اندر، اے میری بیٹی فاطمہ اللہ دی عبادت دے اندر کمی نہیں آنی چاہیے دی نا۔ اللہ کو اللہ اللہ تے علی دی خدمت اندر فرق نہیں آنا چاہیے دا، علی دیاں خدمتاں بھی برابر ہونیاں چاہیے دیاں نے، اللہ دیاں عبادتاں بھی ہونیاں چاہیے دیاں نے۔ میری سونی بیٹی فاطمہ عبادت دے اندر فرق نہ آئے، عبادت کے اندر بھی فرق نہ آئے، علی دی خدمت کے اندر بھی فرق نہ آئے۔ آج دی بیوی، آج دی عورت، آج دی خاتون سر کے اندر درد ہو جائے، خامد بیچارہ بغیر ناشتے تو دوپہر دی روٹی بھی وہ باہر کھا رہا ہے، بلکہ شام اس دی لے کے بھی آ رہا ہے کہ آج بیوی دے سر کے اندر درد ہے۔ نانا ایسا کردار نہ بھی کھاؤ، اپنے خامد دی خدمت کے اندر فرق نہ آن دیو۔ اگر اللہ دی جنت دے اندر سیدہ فاطمہ دی سرداری دے اندر زندگی گزارنا چاہتیاں ہو تے پھر اپنی خامد دی خدمت گزار بن جاؤ، اپنی خامد دی خدمت کرن والیاں بن جاؤ، خدمت کرو گیا جنت دی سردار فاطمہ دے تھلے جنت دے اندر سرداریاں کر دیا نظر آؤ گے۔ تو حضرات سیدہ فاطمہ کہندیاں نے یہ بات تے میرے بابا نے مینوں کہہ کے بھیجیا بیٹا اللہ دی عبادت کے اندر فرق نہیں آنا چاہیے،
اس واسطے جناب علی جی سویرے اٹھ کر کے نماز نو پڑھے ہے نا، سب تو پہلے اللہ دی عبادت نو کیتا ہے نا۔ ہن میں آٹا بنا رہی ہاں نا، آٹا بنا کے روٹی پکاواں گی تو ہاڈیاں خدمتاں کراں گی نا، پہلے اللہ دی عبادت کیتی ہے ہن تو ہاڈی خدمت کراں گی نا۔ اللہ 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 مسلمات مؤمنات قانتات تائبات عابدات سائحات سیبات وابکارا۔ نیک بن جاؤ، نیک بن جاؤ، نیکی نو اختیار کر لو۔ اج بھی اللہ دی زمین تے نیکوکار موجود نے، نیکی دے اندر پہل کرن والیاں اج بھی اللہ دی زمین تے موجود نے، نیکی دے اندر اگے ود جان والیاں اج بھی عورتاں اس دھرتی تے موجود ہیں، ذکر و اذکار دے اندر، قرآن دی تلاوت دے اندر مرداں نالوں اگے نکل جان والیاں عورتاں اج بھی اس اللہ دی دھرتی تے موجود ہیں۔ ساریاں ہی نچن گاون والیاں نہیں، ساریاں ہی بنگڑے ڈالن والیاں نہیں، آج اللہ دی دھرتی دے اوتے بڑیاں بڑیاں نیکوکار عورتاں بھی موجود نے۔ عورت کا کردار اچھا ہے، میں پہلے بھی کیا ہے تے جنت قریب ہے، اگر عورت کا کردار اچھا نہیں تے عورت جہنم قریب ہے۔ او موسیٰ علیہ السلام چلے نا، چلتے چلتے مدین دے اندر پہنچے، فرعون دے لشکر بھی پیچھے، مدین پہنچے نا ایک کنویں دے کول، جس کنویں دے کول درخت سی تے ٹیک لگائی، بیٹھ کے ویکھیا لوگ اپنے اپنے جانوراں نو پانی پلا رہے ہیں، پانی پلایا جا رہا ہے، دو لڑکیاں دو بچیاں اپنی بکریاں نو پیچھے کر رہی ہیں نا، اپنی بکریاں نو سائڈ تے کیتی جا رہی ہیں۔ اللہ کو اللہ اللہ جناب موسیٰ علیہ السلام نے ویکھیا نا، اے اس انتظار دے اندر پیا سائڈ تے کر دیاں نے، مرد پلا کے چلے جان گے، بعد دے اندر اساں اپنی بکریاں نو پانی پلاواں گیاں نا۔ اللہ کو اللہ اللہ موسیٰ نے ویکھیا نا سائڈ تے کھڑیاں نے، جا کر کے ملے نے، انہاں دے کولوں جا کر کے وجہ پوچھیے نا، قال ما خطبکما، انہاں دے کولوں سوال کیتا ہے نا، بہنوں تہاڈا کی معاملہ ہے نا، سارے پانی پلا رہے نے تساں کیوں پیچھے کریاں ہو؟ اللہ کو اللہ اللہ کہندی ہے ویر اساں دنیا دے اندر خلط ملت نہیں ہونا چاہندے نا، ویر جی گل اے آ، قال لا نسقی حتی یصدر الرعاء وابونا شیخ کبیر۔ ویر جی بات اے آنا، گل اے آنا، ماں جمیا ویر ساڈے کول کوئی نہیں، ماں جمیا برا ساڈا کوئی نہیں نا، باپ بڈھا ہو گیا ہے نا، ساڈیاں مجبوریاں نے اساں دوویں پینا بکریاں چرانیاں نا، جدوں تک اے مرد پانی پلان گے اساں پانی دے قریب نہیں جاواں گیاں، جدوں اے پانی پلا کے چل جان گے نا اساں بعد دے اندر بچیا پانی پلاواں گیاں۔ اللہ کو اللہ اللہ او مسلمانوں، اللہ والیاں دے دل بڑے نرم ہویا کر دے نے، اللہ والیاں دے دل اندر بڑا احساس ہویا کردا ہے، اللہ والیاں دے دل اندر بڑے خیالات ہویا کردے نے، نیکوکار لوگاں دے دل اندر احساس ہوندا ہے نا، انہاں احساس کیتا ہے نا، مال کے کائنات نے کی فرمایا، وَسَقَا لَهُمَا، جناب موسیٰ علیہ السلام نے بوکے کڈ کڈ کے انہاں دیاں بکریاں نو پانی پلایا ہے، خود بوکے کڈے۔ خیر قصہ مختصر، بچیاں چلیاں گئیاں، باپ نے بکریاں دے کانڈ دے اوتے جدو ہاتھ پھیریا ویکھیا بکریاں رجیاں رجیاں نے، بکریاں رجیاں ویکھ کر کے تے آپ دیاں بچیاں نو سوال کیتا، پتر وقت تو پہلے بھی آ گئیاں ہو، جانور بھی رجے نے، اج خیر ہے؟ پوچھیا کر اپنی اولاد نو، سوال کریا کر اپنی اولاد دے کولو، پتر تینوں تو میں روزانہ دے 10 روپیے دینا ہاں، تو ٹچ موبائل کتوں لے لیا ہے؟ بیٹی تیرا تے خرچہ ہے ہی کوئی نہیں، تو ون سونے سوٹ پہن دی ہے، طرح طرح دے موبائل بدل دی ہے، اتنا لوڈ تو استعمال کرتی ہے، بیٹا ان پیسہ کتوں آندا ہے؟ سوال کریا کر اپنی اولاد دے کولو، تحقیق کریا کر اپنی اولاد دی، ایک کمائی کتوں آ رہی ہے، یہ پیسہ کیسا آ رہا ہے؟ ایسا سوال کریا کر اگر دنیا تے عزت چاہنا ہے اور آخرت کے اندر عزت چاہنا ہے۔
نہ ویکھیا کر کہ پیسہ آ رہا ہے جنہیں بھی آ رہا ہے آتے رہے ہے، نہ یہ پیسہ نہیں، یہ عذاب ہے جرا تو اپنی قبر دے واسطے تیار کر رہے ہیں۔ تو حضرات پوچھیا بیٹا خیر ہے، وقت تو پہلے آ گئی ہو، اور جانور بھی رجے نے کہندیاں نے ابا جان ایک بڑا نیک آدمی سی، ایک بڑا چنگا آدمی سی، اس نے ساڈیاں اینا بکریاں نو پانی پلایا، اتنا نیک آدمی، اتنا نیکوکار، مجال ہے خدمت کیتی ہوئے تے اکھ بھی چک کے ویکھیا ہوئے، اتنا نیکوکار خدمت بھی کیتی ہے لیکن اکھ بھی چک کے نہیں ویکھیا۔ ابا اتنا نیک آدمی، تو جناب شعیب علیہ السلام سمجھ گئے، سمجھے کہ کوئی اللہ والا لگتا ہے، کہنے لگے جاؤ بیٹا انہوں بلا کے لے کے آؤ، انہوں کھانا کھلائیے، مسافرانوں کھانا کھلائیے تے بڑا ثواب ملتا ہے، پردیسیانوں کھانے کھلائیے تے بڑا ثواب ملتا ہے نا، اللہ راضی ہو جاتا ہے نا، اللہ کو اللہ موسیٰ کے یا تسی کیوں کلیاں مال چراون آیاں، او موسیٰ کے یا تسی کیوں کلیاں مال چراون آیاں، پردے وچوں رو کر بولیاں اسی شعیب دیاں جائیاں، تے باپ ساڈا بڈڑا ہویا تے ابا ساڈا بڈڑا ہویا تے ویر نہیں ساڈا کوئی، اسا دوویں پہنا بکریاں چاڑیے اے مجبوری ساڈی ہوئی، اللہ اللہ او میری اسلامی ماں پیاری بہنوں ذرا توجہ کرے اونا، جیڑی بات میں تسانو لے کر کے آنا چاہنا سانا، اللہ اللہ اس واقعے دے اندر جیڑی بات میں تساں سامنے رکھنا چاہنا سانا، انہاں دوناں وچوں ایک چل کے آئی ہے نا، اون دی چال اللہ نو بڑی پیاری لگی ہے نا، اج تساں بھی زمین تے چل دی آؤ نا، اج تساں بھی گلیاں وچوں چل دی آؤ نا، انہاں دوناں دے وچوں ایک چل دی آ رہی ہے نا، اوندا چلنا اللہ نو بڑا پیارا لگے ہے نا، حضرات میک اپ کر کے بناؤ سگار کر کے نہیں چلی نا، وہ اپنے زیور نو چھنکار دی ہوئی نہیں چلی نا، اللہ کو اللہ اپنے چہرے دیا نمائشاں کر دی نہیں چلی نا، اپنے جسم و جان نو بچا کر کے چل دی ہوئی، نظرہ نو جھکا کر کے چل دی ہوئی، آج دنیا تے نظرہ جھکا کر کے چلیا کرنا، دنیا تے نظرہ جھکائے گا آخرت سفر آسان ہو جائے گے نا، اللہ کو اللہ اپنی نظرہ جھکا کر کے چل دی آ رہی ہے، مال کے کائنات نے فرمایا وجا آتو احداہما تمشی علی استحیاء، بڑے ادب دے نال بڑے حیاواں دے نال چل دی آ رہی ہے، کہندی آؤ جی آؤ ویر جی میرے ابا جان تسانو بلا رہے ہیں، وہ تہانوں کھانا کھلانا چاہتے نے، جناب موسیٰ علیہ السلام کھانا کھانا نہیں سی چاہتے، مزدوریاں لینا نہیں سی چاہتے، لیکن بھوک نے بڑا ہی ستایا ہے موسیٰ علیہ السلام نو، چل پہ پہنچے، جناب شعیب نے پوچھیا نوجوانہ تعارف کی ہے، اب تا تعارف دیتا، سارا تعارف کروایا، تعارف کروان تو بعد ساریاں گلہ جدو ہوئیا، تفصیلی بات نہیں، وقت ختم، اسے گھر کے اندروں اللہ نے روٹی دا بھی اور روٹی پکاون والی دا بھی انتظام کر دیتا، اللہ نے رشتہ اسے گھر کے اندر ہی دے چھڑیا، شادی ہوگی جناب موسیٰ علیہ السلام دی، اور مسلمانہ نیکاں دے رشتے نیکاں نال ہی پھبیا کر دے جے، نیک بچی ہوئے تے نیکا دا خیال کریا کرو نا، اللہ اللہ اگر اپنی بیٹی دی تو ہی تے تربیت کیتی ہو نا، تے رشتہ کرن لگیا تو ہی دا بھی خیال کر لیا کر، بیٹی دی تو ہی تے تو تربیت کر کر کے نا، عقیدہ دیکھتا نہیں ہے تے بیٹی نو ٹور دینا ہے نا، نیک بیٹیاں نیکا نال ہی پھبیا کر دی ہیں نا، توحید والیاں توحید والیاں نال ہی پھبیا کر دی ہیں نا، نیکی نماز روزے والیاں نیکی نماز روزے والیاں نال ہی پھبیا کر دی ہیں نا، اللہ
اللہ بے نماز تے بے دینہ تے بے توحیدیاں نو اپنی بیٹیاں دے رشتے نہ دیا کرو، انہاں بیٹیاں نو ایویں ضائع نہ کریا کرو، نماز روزے دا خیال کریا کرو نا، عقیدہ توحید دا بھی خیال کریا کرو نا۔ اللہ کو اللہ موسیٰ علیہ السلام دا کلمہ پڑھ لیا۔ بی بی آسیہ نے جدو موسیٰ دا کلمہ پڑھیا نا بڑا غصہ چڑھ گیا اس فرعون نو، آخری بات کر کے بات نو مکمل کر دے، ہاں بڑا غصہ اس فرعون نو کہ تو موسیٰ دا کلمہ پڑھ کے موسیٰ دے دین نو منی پھر دی ہے۔ اللہ پاک دے قرآن نے تذکرہ اس عورت دا کیتا ہے، موسیٰ دا کلمہ پڑھیا، موسیٰ دے دین نے قبول کیتا، فرعون نو پتہ چلیا، دربار دے اندر بلا لیا، حاضری ہو گئی۔ بی بی آسیہ دی تو میری بیوی ہو کر کے تے موسیٰ دا کلمہ پڑھ لیا، موسیٰ دے دین نو مان لیا ہی۔ کہنے لگی اللہ دیا بندیا میں اس اللہ دی عبادت کرنی ہاں جس اللہ نے ساری کائنات نو پیدا کیتا ہے، میں اس اللہ دی عبادت کر دیا۔ فرعون کہنے لگیا تیرا کی خیال ہے میں رب کوئی نہیں، میں نو رب کو نہیں من دی تو؟ کہندی ہے نہیں، رب ہوئے جنہیں ساری کائنات نو پیدا کیتا ہے، تو رب نہیں، پوری کائنات نو بناون والا رب ہے۔ تو حضرات بات مختصر اے ہے کہ جناب آسیہ اس دے اتے اتنے ظلم ہوئے، میخاں دے اندر انہاں نو جڑیا گیا، لیکن انہوں نے عقیدہ توحید تے اتنی مضبوطی وہائی، اتنی پختگی وہائی کہ موسیٰ علیہ السلام دے دین تو نہیں ہٹیاں، اپنی جان دا نذرانہ پیش کر دیتا، آخری ساہ نکل رہی ہے، مسکرائیاں، تبسم آئی۔ فرعون ظلم کرن والا ظالم کہندا ہے پاگل ہو گئی، زد نہیں چھڈی سو، موسیٰ دا کلمہ تے موسیٰ دا دین نہیں چھڈیا سو، پاگل ہو گئی۔ نہیں پاگل نہیں ہوئی، اللہ پاک نے اپنی اس بندی آسیہ نو فرمایا اے میری بندی اگر تو میری توحید دی خاطر اپنی جان نو بھی پیش کر چھڈے ہے نا، او میری توحید دی خاطر اپنی جان دی بھی پرواہ نہیں کیتی ہو نا، تے میں تیرے واسطے جنت دے اندر تیرا محل تیار کیتا ہی نا۔ اللہ پاک نے اپنی اس بندے نو او محل وکھا دیتا ہے نا۔ اللہ کو اللہ جدو محل ویکھی ہے نا بی بی آسیہ نے خوش ہو گئی، ہنسی آ گئی ہے نا۔ اللہ کو اللہ تے اج دی میری ماں اور بہن او جیڑی اپنے خاوند دی فرما بردار ہے، اللہ پاک اس دی خدمت کے اندر مزید برکتہ دے نزول فرمائے، اور جیڑی خدمت گزار نہیں ہے، اپنے خاوند نو پریشان کرن والی ہے، اپنے خاوند دا دل دکھان والی ہے، اس نو توبہ کرنا چاہیے ہے، اللہ دے کولوں معافی منگنی چاہیے ہے، اور اپنے گھر کے اندر اپنے شوہر کے سامنے اتنا پیارا ماحول بنا کر کے دکھائے، ان دا شوہر گھر کے اندر آئے، اس نو خوشی ہو جائے اور راضی ہو جائے۔ تو حضرات رمضان دی بھی آمد ہے، رمضان بھی آمن والا ہے، شاید رمضان تو پہلے ترجمہ نہ ہو سکے، تو اس واسطے یہ پیغام ہے کہ رمضان تو پہلا ہر میری ماں، ہر میری بہن اپنے گھر کے اندر اچھی طرح صفائی کر کے اپنے خاوند دی خدمت دا خیال، اس دی سحری تے افطاری دا خیال، اور اس دے اٹھن بیٹھن جاگن دا خیال، گھر کے اندر ہر قسم دا اچھا ماحول کہ میرا شوہر راضی ہو جائے۔ میں ایسے رمضان المبارک دے اندر اپنے خامد نو راضی کر کے اپنے اللہ نو راضی کران گی، اس واسطے اپنے سحریاں دا اپنی افطاریاں دا انتظام اچھے تو اچھا اپنی طاقت دے مطابق، یہ نہیں کہ وہ فروٹ لے کر کے آئے ہی تے پھر ہی خدمت ہے، جو کچھ بھی ہوئے اچھے انداز دے نال، اچھے طریقے دے نال، سونے طریقے دے نال اس دے اگے پیش کیتا جائے، اگوں اٹھایا جائے، اور اس دی اچھی طرح خدمت کر کے اس رمضان دے اندر اللہ نو راضی کر لو۔ اللہ احکم الحاکمین دے حضور دعا ہے کہ اللہ سانو 5 وقت نماز با جماعت پڑھن دی توفیق عطا فرمائے، اور ساریاں عورتاں نو بھی اللہ 5 وقت دی نماز با جماعت بھی پڑھن دی توفیق عطا فرمائے، اور اسی طرح روزیاں دی بھی پابندی کرن والیاں، صدقہ خیرات کرن والیاں، اور اسی طرح اپنے خاوند دی اطاعت کرن والیاں، اپنی عزت آبرو اور اس دی حفاظت کرن والیاں بنا کر کے اللہ ساڈے تے راضی ہو جائے۔ وآخر دعوانا الحمدللہ۔